السلام علیکم۔ پنجابی لوک ریت 28۔ ڈھٹھیار سجنو، اج اسیں اس لڑی چ تھوڑی جیہی گل لوک وشواس، زمین تے سون بابت گل کراں گے۔ لوکاں دا منن اے جو زمین اتے سون والے نوں چندریاں روحاں کشٹ نہیں دیندیاں، تکلیف نہیں دیندیاں۔ کئی کھتریاں تے اروڑیاں وچ جنیپے دے پہلے کجھ دن زچہ بچہ دوویں زمین تے سوندے نیں۔ اس طرح دھرتی ماں یا دھرتی ماتا دی جھولی وچ دوویں جیو بچے رہندے نیں۔ کجھ جاتیاں وچ لاڑا تے لاڑی ویاہ توں کجھ دن پہلاں تے مگروں زمین تے ہی سوندے نیں۔ زمین اتے ستے بندے اتے جادو ٹونے تے بدروح دا اثر نہیں ہوندا۔ مسلماناں وچ خانگاہ دے احاطے وچ کوئی جنا رات نوں منجی اتے نہیں سوندا۔ دھارنا ہے بھئی جیہڑا احاطے وچ منجی تے سوے، اوہدی منجی رات نوں خانگاہ دے پیر دی روح الٹا دیندی تے نال ہی بڑے کشٹ یا دکھ دیندی۔ ہندوآں سکھاں چ گھر وچ مرگ ہو جان دی حالت چ پرانی دے کریا کرم تیک گھر دے سارے جی زمین تے ہی سوندے نیں۔ انج مرتک دی، یعنی موئے ہوئے دی روح نوں دھرواس ملدا ہے۔ وچار اے، جے اتے ستا جائے، یعنی منجی اتے ستا جائے، تاں مردے دی روح دکھ دیندی اے تے رات نوں بڑے ڈراؤنے سفنے آؤندے نیں۔